حضرت ابی بکر، حضرت آدم علیہ السلام، رب دی بارگاہ وچ دعا کر دے، ربنا غلبنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ علماء کرام میرے مسلک دے مقتدر اور جید علماء کرام میرے سٹیج دی زینت نے، اور میں انہاں دے جوڑیاں میں ہاتھ لا کے ایک گل عرض کرنا چاہنا، نبی دے فکر وچ غلطی نہیں ہوندی، عام انسان دے فکر وچ غلطی ہوندی۔ ہر انسان دے کولوں غلطی دا احتمال ہے، لیکن نبی دی فکر وچ غلطی نہیں۔ نبی فطرتی طور تے معصوم، او دی فکر وچ غلطی نہیں۔ جس گل دا ذکر حضرت آدم علیہ السلام کر دے، ربنا ظلمنا، اے اللہ اسا اپنی جاناں تے ظلم کیتا ہے۔ حضرت دی وقار ظلم سب تو بڑا گناہ ہے، او پاویں اپنی جان تے کیتا جائے یا کسے دی جان تے۔ میں علماء دے جوڑے نوں ہتھ لا کے عرض کرنا پیا، توجہ، ظلم سب تو بڑا گناہ ہے، پاویں اپنی جان تے کیتا جائے، پاویں کسے دی جان تے کیتا جائے۔ نبی رب دی بارگاہ عرض کر دے، ربنا ظلمنا انفسنا، اللہ اسا اپنی جاناں تے ظلم کیتا ہے، یہ ظلم سب تو بڑا گناہ ہے۔ نبی اپنی زبان نال کہندے نے، مولا اسا اپنی جاناں تے ظلم کیتا ہے۔ تسی مندے اس گل نوں کہ حضرت آدم علیہ السلام اپنی جان تے کوئی ظلم کیتا ہے؟ بولو صحیح، وہ بول تے چھڈو۔ میں ایک گل پہلا شروع وچ تانوں دسی ہے کہ نبی دے فکر وچ غلطی، بولو، عام انسان دی فکر وچ غلطی ہو سکتی ہے، لیکن نبی فطرتی طور تے معصوم ہے، او دی فطرت وچ غلطی ہو سکتی؟ نبی جتنے بھی نبی کائنات ارضی تے آئے، سارے دے سارے معصوم ان الخطا میں، نبیوں تو علاوہ کوئی بھی آ گیا معصوم نہیں، محفوظ ان الخطا ہے۔ جو ہے صرف نبی معصوم ہے، باقی ہر بندہ، کوئی ہستی بھی کائنات ارضی تے آئیے، انہوں محفوظ ان الخطا کہہ سکتے ہو، معصوم ان الخطا صرف نبی ہے۔ تے نبی دی فطرت وچ غلطی نہیں، فکر وچ غلطی نہیں، لیکن حضرت آدم علیہ السلام اپنے آپ کیوں رب دی بارگاہ وچ اس طرح پیش کر دیں، اللہم ربنا ظلمنا انفسنا، اللہ سا اپنی جاناں تے ظلم کیتا ہے، ورحمنا، اگر تو ساڈے تے رحم نہ کیتا، سانو معاف نہ کیتا، اسی گھاٹا پاؤن والیاں وچوں ہو جانے۔ نبی دے فکر وچ جدوں غلطی کوئی نہیں۔ اچھا تسی یہ گل، ہو سکتا ہے کسے بندے دے دین وچ گل آ جائے کہ دانا کھاتا رب جن تو کٹ چھڈیا، پھر دعاواں منگدے رہے۔ بھائی گل اے وے، قرآن پاک دا اگر تسا مطالعہ کیتا ہوئے، تے رب کائنات نے آدم نو بنانے تو پہلے ہی فرشتیاں نو کیا سی کہ میں ایک زمین تے خلیفہ بنان والا۔ کیوں بھائی؟ بولو صحیح، انی جاعلن فی الارض خلیفہ، میں زمین واسطے خلیفہ بنان والا، اور وہ خلیفہ کیڑا سی؟ حضرت آدم علیہ السلام۔ تے پھر زمین واسطے جدو بڑھایا تے پھر کلنا بھی تے زمین تے سی نا، تے جے کوئی آکھے کڈیا، یہ گل غلط ہے، کڈیا اونوں جاندا ہے جدے آون دی دوبارہ امید نہ ہوے، جنوں کلیا جائے اودے آون دی امید ہوندی۔ شیطان نو رب نے اپنی جنت وچوں کڈیا، تیرا قیامت تک نہیں دوبارہ جا سکدا، لیکن آدم نو کڈیا نہیں، آدم نو کلیا، جے کلیا نہ ہوندا تے آدم نو کدی معافی نہ ملدی۔ رب اے ناں دا پیا اساں تینوں معاف کر چھڈیا، کیوں بھائی؟ رب کائنات دی بارے وچ قبولیت نہ ہوندی، لیکن رب نے آدم نو کلیا ہے، اور رب نے دسیا ہے کہ نبی دی فکر وچ غلطی نہیں ہوندی۔ آدم علیہ السلام دا ربنا ظلمنا کہنا اس گل دی دلیل ہے کہ آدم علیہ السلام نبی نے، آدم علیہ السلام نبی ہو کے رب دی بارگاہ وچ اپنے آپ نو اتنا عاجز بنا کے، اتنا عاجز بنا کے کہ ظلم دی نسبت اپنی ذات والے پاسے کر کے رب دی بارگاہ وچ اتنا عاجز بن کے دعا مانگ دے، تے دسنا چاہندے نا، ہن آ جاؤں بتا دوں، اوئے لوگو، جے نبی آدم
کرتا ہے اسی تے بڑے گناہگار تے بادا بالا سانو کنا کو عاجز ہونا چاہیے ظلم دی نسبت اپنے وال کیتی ہے کہ نہیں کیتی بولو تو صحیح ہوں حضرت یونس علیہ السلام نے کیڑا ظلم کیتا ہے لیکن اپنے آپ کو سراپا عزت بنا کے رب دی بارگاہ وچ پیش کر دینا سراپا عزت بنا کے رب دی بارگاہ وچ اپنے آپ کو پیش کر دینا مولا اسا اپنی جاناں تے ظلم کیتا ہے آن والی قوماں نوں دسنا جا رہے کہ نبیاں دا منصب ہے کہ فطر دی دور تے نبی معصوم ہوتا ہے لیکن وہ معصوم ہو کے معصوم عدل خطا ہو کے پھر بھی اپنے آپ کو اتنا گرا کے رب دی بارگاہ وچ پیش کردا ہے تے جیڑا بندہ ہو گئی گناہگار اونوں کتنا کو گر کے اپنے آپ کو رب دی بارگاہ وچ پیش کردا ہے فکر دتی جا رہی ہے کیا بندے سوچ تیرا مقام کی ہے تیرا منصب کی ہے نبی تے مرسل اپنے آپ کو رب دی بارگاہ وچ اتنا عاجز بنا کے پیش کر دے تے تو آکر کے زمین تے ٹرنے تو کسے بندے نو بندہ نہیں سمجھدا کسے نال گل کرنا نہیں چاہندا حضرات دی وقار توجہ کرو حضرت زکریا علیہ السلام پچھلی عمر ہو گئی رب دی بارگاہ چرچ کیتی مولا رب حب لی من لدنک ولیا اللہ مینو ایک سونا پتر دے اچھی آکھو سبحان اللہ اللہ مینو سونا پتر عطا کر یارے سو نی و یارے سو من آلِ یعقوب جڑا میرا تے آلِ یعقوب دا وارث ہوئے وجعل ہو رب رضیا اللہ او پتر عطا کر جدے تے تو راضی ہو میں او تیرے تے راضی ہو وجعل ہو رب رضیا تم ہی عہدے تے راضی ہو میں تے او تیرے تے راضی حضرت زکریا علیہ السلام رب کائنات نے پتر دی بشارت دیتی حضرت یحییٰ تینو مبارک ہوے رے اسی تینو بشارت دینے تیرے گھر پتر ہوے گا او دا نام یحییٰ رکھنا حضرت زکریا علیہ السلام نے دعا کیتی رب نے دعا نو قبول کیتا پتر عطا فرمایا جدا نام یحییٰ ہے اج نو مری دا وقت ہے چھوٹی جی عمر ہے تے حضرت یحییٰ نے رونا جس جگہ تے بیٹھ کے اللہ دے خوف کو رونا وہ جگہ آنسو نلتا رو بچپن دی عمر چ اتنا درد کہ جتھے بیٹھ کے یاد کرنی اکھاں وچوں آنسو نکل آنے تے سارا دن روندے رہنا حضرت زکریا علیہ السلام رب کائنات دی بارگاہ چرد کرنے مولا میں تیری بارگاہ چرد کیتی دی وجال ہو رب رضیا مولا میں پتر دے دے جڑا تیرے تے راضی ہوے تو اودے تے راضی ہوے مولا اے دا بچپن دا زمانہ اے روندا اے ہر ویلے روندا رہندا اے نو کیڑا ہجرو فراق مولا اے روندا کیوں اے جس جگہ تے بیٹھا اے رونا شروع کر دے لے جتھے روندا اے ایندے اتھرواں نال پانی جگہ تر ہو جاندی اے مولا اے نو کیڑا ہجر فراق ہر ویلے روندا رہندا اے او دعا دا اے زکریا اپنے لفظاں تے غور کر تو دعا کیتی سی وجال ہو رب رضیا مولا او پتر دیویں جتے تے تو راضی ہوے او تیرے تے راضی ہوے زکریا جتے تے میں راضی ہو جانا اونوں میں رون والی اکھ دے دینا جتے تے میں راضی ہو جانا اونوں میں رون والی اکھ دے دینا او پھر میرے خوف تو روندا رہندا او دی اکھ ہر وے نم رہندی حضرات دی وقار حضرت زکریا علیہ السلام نے جہنم دا ڈر سنانا چھڑ دیتا لوکاں نوں جدوں مدمے وچ جواب فرما دے پہلا جہنم دا خوف جہنم دے طبقات تے متعلق بیان کر دے ڈر سنا دے رہے جدوں پتر آ گیا پتر ویکھیا روندا رہندا جہنم دا نا آیا وے پتر دی چیخاں نکل جاندیاں وے آخر دا مندر سامنے آوے حالانکہ پتہ نبی ہے نبی فطر دی طور پہ معصوم ہے لیکن یحییٰ جس جگہ تے بندے نے اکھاں وچوں ہنجو نکلاون اے مولا میری معافی کی
کیویں ہوے گی توجہ 4 سال دی عمر ہوے حضرت یحییٰ روندے نا کہ مولا کیوں روندے میں جدوں دا پتر ملیا جہنم دا ڈر سونا نا چھڑ دیتا ہے جنت دی نویتا سنا رہا ہوں ایک دن حضرت زکریا دے دل وچ خیال آیا بڑی دیر ہو گئی ہے لوکاں نو جہنم دا ڈر نہیں سنایا کتے لوگ میرا نبی دا شکار نہ ہو جان جنت دی نویتا سن سن کے لوکی بے عمل نہ ہو جان دھیان ماریا مجھ میں اندر پتر نظر نہیں آیا حضرت زکریا اٹھ کے کھلو درد دل رکھن والے ہو حضرت زکریا بیان کر رہے ہیں لوگو جہنم دا ایک طبقہ ہے جدا دا غضبان بڑا بھیانک طبقہ دے لوگو رب کائنات نے غضبان دا بالا اس بندے نو بنانا ہے جدی اکھ کدی وی رب دے خوف نال نم نہیں ہوئی پتر تے چیخ نکلی پتر ایک درخت پیچھے لوک کے بیٹھا ہے باپ کی تقریر سنتا ہے جہاں جہنم دا ڈر سنیا چیخ نکلی پتر بے ہوش ہو گئے زکریا دوڑ کے آئے پتر نو اٹھایا پتر نو سینے نال لایا کیوں روندا ہے بے ہوش کیوں ہو گیا حضرت دی وقار جدوں ہوش آیا حضرت یحییٰ دوڑ گئے پہاڑا دی اوٹ چلے گئے تین دن گھروں غائب رہے باپ وی لبدا ہے ماں وی لبدی ہے پتر نظر نہیں آ رہا پتر کون ہے جڑا پچھلی عمر میں آیا ہو میاں صاحب رحمت اللہ علیہ فرمانے سس دا پتر راں دی ڈاٹی ہوتی کہنے لوگ سیانے نبیاں منگیا نبیاں منگیا پڑھتے بچ پتر مٹھڑے میں وے پچھلی عمر ہر ویل روڈا رہے اکھا تو تین دن جائے بولتا ہو پھر باپ کے ماں لبدے لبدے باہر آدھی وہ بچ گئے آپ سجدے اندر گئے داروں کتار روڈ حضرات جی وکار تو جو کرو زارو کتار روڈ حضرات جی وکار باپ نے جا کے کان پہ ہاتھ رکھیا پتر سمجھ گیا ہے ملکل موت آ گیا ہے آپ کہنے لگے چھتی کر میری جان کٹ لے چھتی کر میں ہور دینا نہیں چاہتا چھتی کر لے میری جان قبض کر لے باپ بول کے اندر پتر ہے جان قبض کرنے والا نہیں آیا سر چچ کے دیکھتے صحیح تیری ماں تے تیرا باپ تینو لین آئے پتر تیری ماں باپ تینو لین واسطے آئے نے ایک بار سر چک کے ساڈے ول ویکھتے صحیح حضرت یحییٰ علیہ السلام اٹھے ماں نے سینے نال لایا باپ نے چکیا گھر لے آندا نوالیا کنے دن ہو گئے سن روٹی نہیں سی کھادی بٹھا کے روٹی کھوائی نرم بستر دتا گوڑی نیند حضرت یحییٰ سو گئے گوڑی نیند سو گئے تے حاتم تو آواز آئی یحییٰ بس غضبان دا او بھیانک منظر بھول گئے کپڑے پا کے نرم بستر آرام پہ کرنا پر تینوں جہنم دا تڑکا یاد نہیں حالانکہ نبی فطر دی طور تے معصوم ہے رب پیا فرماندا ہے اے یحییٰ غضبان دا منظر کیوں بھول گیا حضرات دی وقار یحییٰ اٹھے پھر چیخ نکلی تے خشی ساری ہو گئی بے ہوش ہو گئے حضرت زکریا رب دی بارگاہ چ دعا کر دیا مولا کیڑا ہی جا رہے فرمایا زکریا چپ